وَاذْكُرْ فِي الْكِتَابِ إِبْرَاہِيمَ۔ ایک باری پھر کہہ دے ذرا، دل ٹھر جائے۔ اللہ اکبر، اللہ اللہ۔ اللہ کریم نے فرمایا ذکر کرو کتاب وچ میرے ابراہیم دا، ذکر ہون لگے ہے۔ سیدنا ابراہیم علیہ السلام دی سیرت بیان ہو رہی ہے۔ انہو کانا صدیقا نبیا، اللہ کریم نے گواہیاں دیتیاں کتنا پیارا نبی ابراہیم، کتنی پیاری سیرت ہے نا۔ انہو کون ہے؟ اللہ کہندہ ہے بے شک اوے نا جڑا ہو دی ضمیر حضرت ابراہیم علیہ السلام وال جاری ہے۔ آیت ایک کوئی ہے جی، پوری نہیں ہوئی۔ فرمایا انہو کانا صدیقا نبیا، فرمایا میرا ابراہیم سچا نبی سی، نال سچا بھی سے تے نال نبی بھی سی۔ سبحان اللہ، سچائی دے اندر نبوت اللہ کریم نے عطا فرمائی۔ اذ قال لأبيه يا أبت لم تعبد ما لا يسمع ولا يبصر ولا يغني عنك شيئا۔ کہندے نے پیارے ابا جی مینوں اتنی بات دسو نا، اے جڑے بت نے جنہاں نو تسی خدا مندے ہو، جنہاں دی عبادت کر دے ہو، لما تعبدو انہاں دی پوجا کیوں کر دے ہو؟ ما لا یسمعو جڑے سن دے بھی نہیں، ولا یبصرو ویکھ دے بھی نہیں، ولا یغنی عنک شیئا، اور تہانو اور بھی کوئی ذرہ برابر شے کہندے نے معمولی چیز نو ذرہ برابر فائدہ نہیں دے سکدے، تہاڈے کام بالکل نہیں جے آ سکدے۔ ہن باپ نو جواب نہ آیا، بیٹا دوبارہ آکھدا ہے یا آباتی یا آباتی۔ جدوں بھی مخاطب کر دینے ایک جملہ بولنے دے بعد جدوں بھی گل کر دینے یا آباتی یا آباتی، ابو جی ابو جی۔ مشرک تے کافر باپ نو بھی جی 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 کہہ کر کے بلاندے نے، کہندے نے یا آباتی یا آباتی۔ تے جے اللہ نے بیٹا دیتا ہے تے خواب اندر انہوں ذبح کر رہے نے، سنیا نا ہے جی دے خطبے اندر کہ پھر بیٹا بھی کہندہ یا آباتی یا آباتی فعل ما تؤمر، جو حکم ہویا ابو جی کر گزرو۔ ادھر ویکھو باپ مشرک ہے تے کافر ہے، کافر باپ نو مشرک باپ نو یا آباتی یا آباتی، ابو جی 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 کہہ کر کے بلا رہے نے۔ اللہ اکبر، اللہ نے پھر لڑیاں چلا دیتیاں، اگو والدین دے فرما بردار اللہ نے بے شمار پیدا فرمائے۔ ملے گا نا جڑے کام دی ابتدا کر جاوے، اگوں قیامت تک جتنے لوگ اس نے کام نو کر دے رہن گے، ابتدا کرنے والے نو بھی ثواب ملتا رہے گا۔ کل سمجھ آگئی نا؟ ہاں جی کہندے کی نے دوسرا پوائنٹ بول دینے، باپ نے جواب نہیں دیتا۔ ایک پوائنٹ دے اندر 3 باتاں بیان فرمائیاں۔ پہلی بات ایک ہے کہ جڑے سن دے بھی نہیں ویکھ دے بھی نہیں، اور بھی کوئی توانو فائدہ نہیں دے سکتے، ذرہ برابر کام نہیں آ سکتے۔ لما تعبدو یا اباتی لما تعبدو، بے ابو جی انہاں دی عبادت کیوں کر دے ہو؟
جدو باپ کو جواب تے ہے نہیں سی اگوں پھر کہندے نے یا ابتی انی قد جاءنی من العلم ما لم یأتک فاتبعنی اهدک صراطا سویا کہندے نے ابو جی مینوں اتنی بات دسو میرے کول تے اللہ دی طرف علم آ چکے آئے یعنی پیغمبری مل گئی نبوت مل گئی میرے کول اللہ دی طرف علم آ گیا ہے اور تہاڈے کول علم نہیں آیا اس واسطے جدے کول علم ہوئے پاویں عمر چ چھوٹا کیوں نہ ہوئے رشتے دے اندر چھوٹا کیوں نہ ہوئے اتباع او دی کرنی چاہی دیئے گل او دی مننی چاہی دیئے علم والے دی گل مننی چاہی دیئے نا اس واسطے لیکن اتھے ذرہ برابر علم نہیں لیکن مفتی سارا جہان ہی بڑیا پھر دائے بڑے بڑے علامہ تے فہامہ لوگاں دے انٹرویو لیندے پھر دینے ایک دن مدرسے نہیں گئے قرآن دی قید نہیں آندی انٹرویو لے آ جا رہا جی انٹرویو ہے ٹرائی دا خطبہ لے آ جا رہا جی ٹرائی لیندے پہنے لیندے کون پہنے ہیں جی جنہاں نے ایک قید نہیں پڑھنی آندی اے بڑا علمیہ جے بڑے دکھ دی بات میں کر رہا اس واسطے ہر بندے دا کے صرف مولویاں دا نہیں کہ مولوی جناب سٹیج تے آن والا خطاب کرنے والا اوہ علم پڑھے نہیں ہر گھر دے اندر ہر بچہ قرآن دا قاری حافظ تے عالم بعمل ہونا چاہیے علم حاصل کرو علم تے پھر علم والے دی بات مننی جاندی ہے کہندے نے بابا جی فتبعنی میری گل منو میرے ابا جی میں اس واسطے کہہ رہا کیوں جو اہدی کا صراطا سویا میں توانوں ہدایت والے رستے تے چلانا چاہنا جڑا سدھا رستہ ہے سدھے رستے تے چلانا چاہنا برابر سدھیاں گلاں کرنا باپ نے پھر کوئی جواب نہ دیتا کہندے نے یا ابتی لا تعبد الشیطان کہندے نے بابا شیطان دی عبادت مت کرو شیطان دی پوجا شیطان دی عبادت مت کرو بابا جی لا تعبد الشیطان کیوں جو ان الشیطان للرحمن عصیا جڑا شیطان ہے وہ اللہ دا نافرمان ہے وہ دے پیچھے نافرمان دے پیچھے نہ لگو پھر بھی باپ نے کوئی جواب نہ دیتا کہنے یا ابتی انی اخاف ان یمسک عذاب من الرحمن کہندے نے بابا ابا جی مینوں ڈر لگدا ہے کدھرے تہانوں رحمان دی طرف عذاب نہ آ جائے اللہ دا عذاب نہ تواڈے تے آ جائے کیوں جو شرک والے آتے سب تو زیادہ عذاب مشرکین تے آئے ہاں جی سب تو زیادہ سورت ہود دی جا کے تلاوت کرو جتنے بھی عذاب آئے انہاں دے شرک دی وجہ کر کے اکثر انہاں چو مشرک لوگ سن جڑے اللہ دے عذاباں دی لپیٹ اندر آئے سیدنا ابراہیم خلیل اللہ عرض کر دینے بابا ابا جی مینوں ڈر لگدا ہے انی اخاف میں ڈرنا مینوں ایک خدشہ ہے ایا مسا کا تہانوں پہنچ جائے عذاب من الرحمن رحمان دی طرفوں تو اڑے تے عذاب نہ آ جائے کدھرے اللہ اکبر فتقول للشیطان ولیا جدو اللہ دا عذاب آ گیا شیطان تے بھی رب دا عذاب آئے گا انہوں اللہ نے مہلت دے دیتی ہے پھر تے شیطان دا
تو دوستی ہو گیا بیلی بن گیا کیوں جی او دے نال دا ہی ہو گیا نا ولی یا ولی کے دوست نو کہندے نے نا ہاں جی باپ نو کسے گل دا جواب نہ آیا مشرک طبیعت دا گرم مواحد دلائل دا گرم طبیعت دا نرم تے مشرک کولے دلیل تے ہندی نہیں مواحد دی کسے ایک گل دا جواب دے وے کیوں جی ایک گل دا جواب نہیں دے سکتا کسے گل دا جواب مشرک کولے ہندا ہی نہیں تے جواب آیا بھی نہیں تے بس غصہ ہی غصہ کھندا ہے مشرک دے اندر تے فوراً لال پیلے ہو کے آگ بگولا ہو کے کہندے نے قال راغب انت عن آلیتی یا ابراہیم کہندے نے ابراہیم باز آ جا ساڑھے خداواں دی توہین کرنے تو باز آ جا لَإِن لَّمْ تَنْتَهِ لَأَرْجُمَنَّكَ وَاهْجُرْنِي مَلِيًّا میں مار مار کے پتھر رجم کر دیاں گا یا ہجرت کرنے سے مجبور کر دیاں گا سیدنا ابراہیم علیہ السلام دا حوصلہ ویکھو نا باپ نو یہ نہیں کہندے بابا تو ماریں گا تے میں بھی ماراں گا نانا اگوں ویکھو کوئی انہاں نال الجھ دے نہیں گلاں باتاں دے اندر بھی نہیں الجھے بس ایویں کیا ہے نا باپ نے آکھیا میں تینوں ہجرت کرنے تے مجبور کر دیاں گا گھروں باہر کٹ دیاں گا سیدنا ابراہیم علیہ السلام فرماتے نے قرآن کہندہ ہے قال سلام علیک ابو جی سلام ہوئے تانوں تکے مارن دی لوڑ نہیں پینی لوڑ تانوں پتھر مارن دی لوڑ نہیں پوے گی میں آپ ہی چلے سیدنا ابراہیم علیہ السلام ہجرت کر کے جا رہے نے نالے جاندیاں جاندیاں کہندے نے سلام علیک سأستغفر لك ربی کہندے نے میں اپنے اللہ دے حضور تہاڈے واسطے مغفرت دی دعا کردا رہاں گا میرا رب کون ہے انہو کان بی حفیہ او میرا اللہ میرے نال بڑائی مہربان ہے میرے نال بڑائی نرمیاں فرمانے والا ہے بڑائی پیار کرنے والا میرا رب ہے نا ادھر ویکھو سیرت کتنی پیاری اللہ اکبر سیدنا ابراہیم علیہ السلام اتنی پیاری سیرت رکھ دے رہنا اللہ دے برگزیدہ پیغمبر کتنے پیارے انداز نے اسے واسطے میں آکھا سینا سورہ انبیاء دا اور رکوع جناب اس موضوع جمعے دے اندر موحدانہ کردار اندر نہیں آ سکیا میں عرض کر رہا سا وَلَقَدْ آتَيْنَا إِبْرَاهِيمَ رُشْدَهُ مِن قَبْلِ اللہ نے چھوٹی جی عمر اندر ہی نا رہنمائی عطا فرما چھڑی اللہ کریم نے سمجھ عطا فرما چھڑی اللہ کہتے نہیں وَكُنَّا بِهِ عَالِمِينَ اللہ کہتے ہیں اسی پہلے ہی جان دے سانو پتا سی کہ میرا ابراہیم میرے آنکھیں لگے گا میری ہر گل مننے گا کیوں جی میری توحید دے فریرے بلند کرے گا بڑے اچھے انسان سیرت بڑی پیاری اللہ کہندہ اسی پہلے ہی جان دے سان حضرت ابراہیم علیہ وَكُنَّا بِهِ عَالِمِينَ ہم تو پہلے ہی اس بات کو جانتے تھے اللہ فرمان دے سبحان اللہ سبحان اللہ سیدنا ابراہیم علیہ السلام اپنے بابے اور اپنی قوم نال مخاطب ہو کر کے کہندے نے
قال لأبيه وقومه ما هذه التماثيل التي أنتم لها عاكفون. کہندے نے ابو جی اے میری قوم ہے تسی جڑیاں مورتیاں بت بنائے ہوئے آپ کھڑے ہوئے انہاں دی پوجا کیوں کر دے ہو, انہاں دے اعتکاف کیوں کر دے ہو, انہاں دی عزتاں تے احترام کیوں کر دے ہو. لوگوں کو کہندے نے سارے مل کے, انہاں دا والد بھی نال ہے تے قوم بھی نال ہے, کہندے نے قالوا وجدنا آباءنا لہا عابدین. کہتے ہیں بس سانو نہیں پتا سی کیوں انہاں دی عبادت کرنے ہاں, اسی تے اپنے آبا و اجداد نو انہاں دی عبادت کردیاں ہویاں ویکھیا. یہ کوئی دلیل تے نہیں نا. آج کہتے ہیں جتے لگیا کوئی ٹھیک ہے بس پیو دادا پیسی اپنے باپ دادے دا دن چھڑ دئیے. اور سونیا باپ دادے بزرگیاں والے بڑے نیک ہونگے, بڑے صالح ہونگے سونیا, پر سارے نیکاں تو نیک, سارے وڈیاں تو وڈا, سارے بزرگاں دا بزرگ ہیں جی. اور نبیاں دے امام آمنہ دے لال حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے. گل سمجھ آ رہی ہے نا. ادھر ویکھ دیاں چلا جانا. سیدنا ابراہیم علیہ السلام فرماتے نے قال لقد کنتم انتم وآباؤکم فی ضلال مبین. فرماتے نے تسی سارے لقد کنتم سارے تسی جناب انتم تسی اور تواڈے آبا و اجداد واضح گمراہی اندر سن, اتے گمراہ سن. یہ کیڑی دلیل ہے جڑی تسی دتی ہوئی ہے. اللہ اکبر. کہندے نے قالوا اجئتنا بالحق ام انت من اللاعبین. ابراہیم کیا واقعی تو گل سچی کر رہے ہیں یا ساڈے نال مذاق کردا پیا ہے؟ سیدنا ابراہیم علیہ السلام فرماتے ہیں قال بل ربکم رب السماوات والارض الذی فطرہن. سیدنا ابراہیم علیہ السلام فرماتے ہیں یار یہ کیڑا مذاق ہے, میں تے تواڈے رب دی گل کر رہا ہوں, تواڈے ربکم, میں تے بلکہ بل ربکم قال بل ربکم. کہندے نے میں تے تہاڈے جناب رب دی بات کر رہا, اور رب جڑا آسماناں تے زمیناں دا رب ہے تے او دی گل کرنا. میں کدوں مذاق والی گل ہے ہی نہیں, یہ کہدا مذاق ہے. سبحان اللہ کتنا پیارا ہے جی. او رب جن نے آسماناں زمیناں نو پیدا فرمائے وَأَنَا عَلَىٰ ذَلِكُمْ مِنَ الشَّاهِدِينَ. کہندے نے اس بات تے میں تے گواہی دینا, اس بات دی مذاق مذوق نہیں, میں پکی ٹکی بات کر رہا جے. بعض جناب سیدنا ابراہیم علیہ السلام نو میلے تے لجان لگے. کہندے نے ابراہیم ضرور چلنا ہوئے گا میلے تے ساڈے نال. مشرک کہندے نے کتھے جانا ہے بولو, مشرک کہندے نے میلے تے چلیے, میلے تے جانا ہوئے گا. سیدنا ابراہیم علیہ السلام فرماتے نے دوسرے مقام تے کہندے نے انی سقیم, میں تے بیمار ہاں, یعنی میلیاں تے جان واسطے میں تندرست. جی میلے تے جانا ہوئے تے میں جاواں کیوں. اللہ اکبر. سیدنا ابراہیم علیہ السلام نے سورہ انبیاء دی ایت اندر آکھیا, وہ جان لگے نے نا ابراہیم علیہ السلام نو چھڑ کے. حضرت ابراہیم علیہ السلام فرما دینے وَتَاللَّهِ لَعَقِيدَنَّ أَصْنَامَكُمْ بَعْدَ أَن تُوَلُّوا مُدْبِرِينَ.
کہندے نے جاؤ تے صحیح میں تہاڈے انہاں خداواں دا او حشر کراں گا قیامت تک دنیا یاد رکھے گی۔ حشر اس واسطے کراں گا کہ شاید تسی واپس آ کے سدھے ہی ہو جاؤ، تانوں عقل ہی آ جائے۔ انہاں نوں ویکھو نہ کہ تے کچھ کرن جوگے ہی نہیں، ساڈا کی سوار سکدے نے، اپنا نہیں کچھ بچا سکدے، کیوں جی؟ اللہ شاید تسی واپس آ کر کے لوٹو، یعنی ویکھو تے شاید انہاں نوں ہدایت مل جائے۔ ایک ترکیب سی توحید بیان کرنے دی، پیارا جا کردار ادا فرمایا۔ سیرت ویکھو حضرت ابراہیم دی، فجعلہم جزازا الا کبیرا لہم لعلہم الیہ یرجعون۔ بس او چلے گئے تے سیدنا ابراہیم علیہ السلام نے کوڑا لے لیا تے بس بتاں دے ٹھا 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 ہیں جی مارنے شروع کیتے، کلہاڑے لتاں توڑ چھڑیاں، باواں توڑ چھڑیاں، انہاں دے سر پھے چھڑے تے وڈا سب تو وڈا جڑا بت سی نا الا کبیر لہم، الا مگر انہاں دا ساریاں دا وڈا سی نا جڑا ہیں جی انہوں رہن دیتا، انہوں کچھ نہیں آکھیا، او دے موڑے تے کوہاڑا رکھ کے چلے گئے۔ اور کیوں؟ اس واسطے کہ واپس آ کے ایدے بننے الیہ ہی اے وڈے بت بننے انہوں پوچھن گے کہ کوہاڑے والی سرکار ساڑھے دوسرے خداواں دا تو ہے اشر کیتا، تینوں برداشت نہیں ہوئے، شریک برداشت نہیں ہوئے ہیں جی، لہذا نہیں کرتا۔ گل سمجھ آ جاوے کہ یہ جڑے کچھ کرن جوگے نہیں، انہاں نوں شریک برداشت نہیں ہو سکدے، تے اللہ سونا تے سب کچھ ہی کرن جوگا ہے، سب کچھ ہی کرن والا ہے، تے انہوں شریک کیویں برداشت ہوتا ہے؟ اس واسطے یہ پوائنٹ انہوں نے اختیار کیتا۔ جناب یہ واپس آن گے، یہ دے تو پوچھ الیہ واحد دی ضمیر ہے، یہ دی طرف لوٹن گے، یرجعون واپس آ کے لوٹ کے یہ دے تو پوچھن گے بھی ہے کیوں کیتا ہے۔ گل سمجھ آ جائے گی تبلیغ دا انداز، کتنی پیاری سیرت سیدنا ابراہیم علیہ السلام دی۔ کہنے قالوا من فعل هذا بآلهتنا انه لمن الظالمین۔ کہندے نے واپس آ کے ویکھیا انہاں دے حلیے بگڑے ہوئے نے، آ کے کہندے نے کون ہے کون جڑا ایڈا ظالم انہاں نال انج دا اشر کر گیا ہے، ساڈے خداواں دا ستیا ناس کر گیا ہے، ساڈے خداواں دا ستیا ناس کر گیا، تباہی مچا گیا ہے۔ کون ہے بندہ؟ آپے ہی بولے، کہندے قالوا سمعنا فتى يذكرهم يقال له ابراہیم۔ کہندے نے سن دے رہنے ہاں، ایک جوان ہے وہ انہاں دا ذکر کردا رہندا ہے جی، یذکرہم یعنی یہ ساڑھے خداواں دا انہاں دے خلاف گلاں کردا رہندا ہے، انہاں دے نام لیندا رہندا ہے، انہاں دے تذکرے کردا رہندا ہے جی۔ یقال لہ ابراہیم، انہوں کی کہندے نے؟ خدا کی نام ہے؟ انہوں ابراہیم کیا جاندہ ہے، اے جے ترجمہ یقال لہ، کہا جاتا ہے اس کو ابراہیم۔ ابراہیم کہندے نے اس نوجوان نو، بس اتنی گل سنی، کہندے نے قالوا فاتوا به علی اعین الناس لعلهم یشہدون۔ کہندے نے لے آؤ لوگاں دیاں نظراں دے سامنے، یعنی لوگاں دے سامنے لے آؤ، لوگاں نوں بھی پتہ چلے، او بھی گواہی دین اے دا حشر کی ابراہیم دا کرنے آسی، اے جھوٹا ثابت ہوئے گا، اے دے علاوہ کوئی انج کرن حب کر سکدا ہی نہیں۔ اے دے علاوہ مواعد تو علاوہ ہے جی مشرکہ نے کی انہوں نے کچھ کرنا بگاڑنا ہے تے کچھ کرنا ہے، مواحد ہی تے یہ جھوٹے خداواں دے پرچخے اڑا سکدا ہے، تے ایک کوئی مواحد سی وہ کہندے نے ایک کوئی بندہ ہے، صرف ایک ہی نوجوان ہے جڑا گلاں کردا رہندا ہے، انہاں دے بارے چ انہاں دے خلاف بولدا رہندا ہے، بس وہی ہوئے گا، انہیں یہ کام کیتا ہوئے گا، انہوں ابراہیم آکھدے نے تے انہوں لوگاں دے سامنے لے آؤ، مجمع لگ جائے، مجمع لگ جائے، گل سمجھا جی ذرا، اللہ اکبر اللہ اللہ۔
سیدنا ابراہیم علیہ السلام او تے انتظار چ سن، کدے اپنے باپ نال تبلیغ کردے سن، کدی ماں نوں تبلیغ کردے سن، کدی اوتھے بندہ، کدی قوم دے 2-3 بندے، وہ مواحد تے انتظار چ ہوندا ہے کہ کتھے مجمع لگے تے کتھے میں اللہ دی توحید بیان کروں. بس وہ تے پہلے ہی سیدنا ابراہیم خلیل اللہ دی سیرت ویکھو کتنا پیارا کردار ہے، پہلے ہی انتظار سن کہ آن تے صحیح ایک واری ہیں جی کٹھے تے ہون، دنیا دے سامنے گل ہوئے تے پھر گل بندی ہے، پھر گل کرن دا لطف بھی آندا ہے، دنیا تے ہوئے نا سامنے. مجمع لگ گیا، سارے لوگاں نو بلا لیا، سیدنا ابراہیم علیہ السلام نو طلب کر لیا گیا تے کہندے کی نے أأنت فعلت هذا بآلهتنا يا ابراہیم کیا ہے ساڑے خداواں دا اجدا حشر تو کیتا ہے؟ قال بل فعله كبيرهم هذا فاسألوهم إن كانوا ينطقون. گل ہی مک گئی، ایک جملے دو اکے ساتھ بول چھڑے، کہندے نے نہ دے وڈے نے کیتا ہوئے گا یا پھر جنہ نال ہویا ہے، جنہ نال ہوئی، جنہ دی تونی لگی ہے، ٹھیک ہے نا، ہے جی انہاں نو پوچھ لو تو انہوں مار کیوں پئی ہے؟ اگر یہ بول دے نے ان کانو کڈی وڈی گل تے ایک جملے چ ہیں ایک ساتھ بیان کر دیتی. بس اتنی بات کی تھی، انہاں نو جواب نہ آیا. فرجعوا الى انفسهم فقالوا انکم انتم الظالمون. ایک دوسرے بلنے ویکھن لگ گئے، آپس اندر جھگڑا شروع کر دیتا، ایک دوسرے نو کہن لگ گئے او تسی ظالم ہو، اپنے آپ نو ظالم کہن لگ گئے. اللہ اکبر. سیدنا ابراہیم علیہ السلام اے جے موحد دی شان، اے جے توحید والے دی شان، اے جے پیاری سیرت تے پیارا کردار، سبحان اللہ، کوئی انگلی نہیں اٹھا سکدا. سیدنا ابراہیم علیہ السلام نے کوئی ولدہ دیتا تے نال ہی جناب آپس لڑائی شروع ہو گئی انہاں دی، آپس لڑدے نے کہندے نے او ظالمو تسی آپ ظالم ہو، اے کیویں ہو سکدا ہے؟ تے یعنی بولن جوگے نہیں تے اے پھر جناب کیویں؟ بس اتنی بات آپس اندر گل کردیاں جھگڑدیاں قرآن کہندا ہے ثم نکسوا على رؤوسهم لقد علمت ما هؤلاء ينطقون. کہندے نے ابراہیم سر چکا لے، کیوں جی گردنہ چکا لیاں. ثم نکسوا علی رؤوسہم، یعنی سر نیویں کر لے، گردنہ جھکا لیاں. کہتے ہیں ابراہیم لقد، سبحان اللہ، لام بھی زبر آگا جیدہ تاکید پیدا ہوتی ہو دے اندر، تے قد بھی تاکید واسطے آندا ہے. ایڈی پکی گل کر چھڑی انہوں نے آپ ہی بول کے حضرت ابراہیم علیہ السلام دی گل دی وضاحت آپ ہی کر دے پہنے. کہندے لقد ہے جی ابراہیم لقد علمت ما هؤلاء ينطقون. ابراہیم تو چنگی طرح جاننا ہے یہ بولن جوگے ہے ہی نہیں. تینوں پتہ ہے بول سکتے ہیں بھلا؟ یہ تو بول سکتے ہی نہیں، ایک ہی دسن گے. ہن موقع مل گیا. حضرت ابراہیم علیہ السلام فرما دینے قال فتعبدون من دون اللہ ما لا ينفعكم
ينفعكم شيئا ولا يضركم. افسوس تواڈے تے. فرمایا انہاں دی پوجا کیوں کر دیو اللہ نو چھوڑ کر کے جڑے نہ نفع تانوں دے سکدے نہ تانوں نقصان ہی پہنچا سکدے نے. اف لکم ولما تعبدون من دون اللہ. افسوس تواڈے تے. افسوس تسی اللہ نو چھڑ کے انہاں دی عبادت کر دیو. افلا تعقلون. کیا تانوں عقل نہیں ہے؟ مشرک نو عقل ہوندی کتھوں ہے؟ سیدنا ابراہیم علیہ السلام فرماندے نے کیا سمجھ نہیں عقل تو کم نہیں لیندے. بس جواب پھر بھی کوئی نہ آیا. صلی اللہ اکبر. اے جے موحد دی شان, اے جے پیاری سیرت سیدنا ابراہیم علیہ السلام دی. اس ویلے کہندے نے قالوا حرقوه وانصروا آلہتکم ان کنتم فاعلین. پھڑو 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 اینو پھڑ لاؤ, اگ اندر سٹ دیو. اگر تسی اپنے خداواں دی کو مدد کر سکدے ہو. اسی کہنے ہیں خدا سانو بچاندا ہے. کیوں جی؟ برائیاں تو بچاندا ہے تے خدا کلا. سانو ساڈا اللہ بچاندا ہے. کیوں جی؟ ساڈا الہ بچاندا ہے. سانو اگر جہنم تو بچائے گا تے کون؟ اللہ. شرک تو اللہ نے سانو بچایا تے کنے؟ ہاں اللہ. وہ کہندے نے اپنے خداواں نو اگر بچانا چاہندے ہو نا انہاں واسطے کچھ کر سکدے ہو, اگر کرن جوگے ہو تے پھڑ لو بس انہوں آگے جلا دو. دی گل دا جواب کوئی نہیں. موحد دی گل دا جواب کوئی نہیں. حضرت ابراہیم علیہ السلام نو پکڑ لیا گیا. الغرض چخا جلائی گئی. ایویں گوپیے دے اندر ڈال کر کے سیدنا ابراہیم علیہ السلام نو ایویں آگ دی چخا دے اندر ایویں سٹیا جا رہا ہے. عرش والے نے واہ جی واہ, عرش والے نے ڈائریکٹ آگ نو حکم ارشاد فرما چھڑیا ہے. فرمایا قلنا یا نار کونی بردا سلاما بردا وسلاما بردا وسلاما علی ابراہیم. اللہ نے فرمایا اگے ڈائریکٹ آگ نو حکم, ڈائریکٹ اللہ نے آگ نو حکم ارشاد فرمایا اگے ٹھنڈی ہو جا, ٹھنڈی ہو جا. اتنی زیادہ ٹھنڈی نہ ہو جائے کہ میرے ابراہیم نو ٹھنڈی لگ جائے. جی بردا و سلاما علی ابراہیم. اگے ٹھنڈی ہو جا, سلامتی والی ہو جا. سبحان اللہ. آگ ٹھنڈی ہو گئی. کیوں جی سن دے ہو نا, آگ رب دا حکم من گئی, چھری رب دا حکم من گئی. سبحان اللہ. جی ساریاں مخلوقاں اللہ دا حکم من دیاں جے, مگر اشرف المخلوقات مینوں توانوں کی ہو گیا ہے اللہ دے حکمہ دی عدولی کیوں کرنے آ. اس واسطے تے سیدنا ابراہیم علیہ السلام اللہ اکبر ایک دن کہندے نے اللہ سونے کیف تحیی الموتا, مردے نو کیویں زندہ کرنا ہے اللہ مردیاں نو. اللہ فرماندے قال اولم تؤمن, میرے ابراہیم کیا یقین نہیں کیتا ہی؟ اجے تک ایمان نہیں لیا ہے جی, اجے پتہ نہیں تانوں علم نہیں اس بات دا, جان دے نہیں. کہندے نے قال بلا, جی اللہ ایمان لیا ہے, مینوں پتہ ہے تو مردیاں نو زندہ کرے گا. ولكن ليطمئن قلبی, میں اپنے دل دے اطمینان واسطے پوچھ رہا. اللہ فرمایا میرے ابراہیم پھڑ لے 4 پرندیاں نو پکڑ لے, انہاں دا گوشت بنا لے, ذبح کر لے, گوشت بنا کے پراں سمیت انہاں دا کیمہ بنا لے, کیمہ بنا لے.
کیما بنا کے 4 پہاڑاں دے کناریاں دے اتے انہاں دیاں جناب پہاڑاں دیاں چوٹیاں تے رکھ دے، دور دور رکھیا 4 پہاڑاں تے، پھر انہاں نو اپنی طرف بلا لے۔ حضرت ابراہیم علیہ السلام نے اسی طرح ہی کیتا، تے جدو آواز ماری نا تے پرندے بس آواز مارن دی دیر تے سیکنڈ ایک ہی لگیا ہوئے گا، بلکہ او دا بھی کچھ پتہ نہیں کتنا حصہ لگیا ہوئے گا، انج ایک واری ہوئی ہے۔ ہر پرندے دا جز، ہر پرندے دا پر، ہر پرندے دے گوشت دا ٹکڑا، ہر پرندے دا خون، ہاں جی او جناب او دے تے او ملا کے رکھیا تے انج ہوئی پھر ایک واری، او جناب ویکھیا تے پرندے اڑ کے حضرت ابراہیم علیہ السلام دے کول۔ اللہ اکبر اللہ، اینو کہندے نے رب، کیوں جی اینو کہندے نے رب، سبحان اللہ۔ اللہ کہندے نے وَعَلَمْ أَنَّ اللَّهَ عَزِيزٌ حَكِيمٌ، میرے ابراہیم اللہ بڑا ہی غالب تے حکمتاں والا ہے۔ سیدنا ابراہیم علیہ السلام اپنی بیوی اپنے بچے نو غیر زی ذرا وادی اندر چھڑ کے آ گئے تے دعاواں پہ کر دے نے، اللہ انہاں نو نمازی بنائی رکھی، اللہ انہاں نو نمازی بنائی رکھی، اللہ لوگاں دے دلاں نو ادھر مائل کر دے، اللہ سونیاں پھلاں چو رزق عطا فرمائی رکھی، اللہ اس واسطے لعلہم یشکرون، تاکہ تیرا شکر کر دے رہن، اللہ تیرا شکر کر دے رہن، اس واسطے اللہ پھلا چو رزق دیویں۔ جناب سیدنا ابراہیم علیہ السلام چھوڑ کر کے واپس آ گئے تے جبل کعبہ دے اوٹ اندر کھڑے ہو کے اے دعاواں کر دے پہنے، دعاواں کر کے چلے گئے۔ ادھروں اماں جان ہاجرہ بچے دے کول نے پانی دی ضرورت پئی، بچے نو پیاس لگی، ماں دوڑی صفا تے پہنچی، صفا پہاڑی تے درمیان کنواں درمیان پتہ ہی تانوں زمزم دا جناب، پھر دوڑی بچے دے کولوں دی او کر کے مروہ تے پہنچی، صفا تو لے کے مروہ تک ایک چکر ہو گیا، صفا تو پھر مروہ تے پھر صفا تے پھر مروہ تے پھر صفا تے، صفا تے جا کے نا 7 چکر ہو گئے، پورے 7 چکر ہوئے۔ اللہ اکبر اللہ اکبر۔ ان الصفا والمروة من شعائر اللہ، یہ اللہ دیاں نشانیاں نشانیاں نے صفا اور مروہ، تے گئی تے پانی کدرے نہ ملیا، پھر دل برداشتہ ہو کے بیٹے دیکھو لائیاں سیدنا ابراہیم علیہ السلام دیاں ایڑیاں چو پانی دا چشمہ نکل آیا، اتھے ایڑیاں رگڑ دے پیسن نہ پیاس دی وجہ کر، اتھے پانی پیاسے مد ہے، پانی بیٹے نو اٹھا کر کے دوسری جگہ تے لٹایا تے پانی پلا رہی نے، پہلے اپنے بچے نو پانی پلایا، بعد اندر آپ پانی پیتا، پہلے اپنے پتر نو پلایا، سبحان اللہ، پھر آپ پانی پی دیا نے تے پانی پھیلتا جا رہا ہے، پانی سے نکلتا ہی جا رہا ہے، تے بنی کرن لگ گئیاں مٹی دی، مٹی کٹھی کر کے میں چھوٹی جی بنی بنا دیتی ہے، تے پانی باہر نکلنا چاہتا ہے، تے حضرت جناب حاجرہ علیہ السلام کہندیاں نے زم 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 زم، رک جا، زم زم دا معنی کی ہے رک جا، تے ٹائم مینو بھی کہندا ہے خطیب رک جا تھوڑی دیر بعد، رک جا تھوڑے جے منٹ رہ گئے تیرے، رک جا ذرا، سی ٹائم دے پابند اللہ دے فضل نال، میں بھی رکن لگے، اے ویکھو چند اشعار سنیا جے، کمال کرتی بابا جی سمسام رحمت اللہ علیہ نے، جناب سیدہ حاجرہ علیہ السلام کہندیاں نے زم زم، پانی رک جا، اللہ نو انہاں دے بولے ڈے پسند آئے، پانی رک گیا، پانی
اللہ دے نبی فرما دے نے اللہ رحم کرے ہاجرہ تے اگر زمزم نہ آکھ دیاں تے پانی پوری دنیا تے زمزم دا پھیل جاندہ، پر وہ دی قدر کی ہونی سی پھر کیوں جی؟ اللہ نے وہ دی قدر تے منزلت وہ دے شفاواں رکھیاں ہیں جی، وہ بنان واسطے زم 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 ویکھو پیپاں دے ذریعے پانی جاندہ ہی نہیں پیا، ویکھو اللہ دی حکمت ہے جی، انہا پانی اتھو کڈو ایک گھنٹے چ پاویں 1000 ٹن نہیں پاویں 20,000 ٹن کڈ لو 20,000 پانی تھلوں اور نکل آندا، 20,000 ٹن ہی اور اتھوں نکل آندا ہے، لیکن اپنی سطح تے رکیا ہویا حاجرہ دی دعا لگی ہوئی، اللہ فرمایا تسی اتنے فرما بردار ہو، اے جوڑی فرما برداراں دیئے ہر گل میری منن والے ہو، تسی میرے ابراہیم خلیل تیری ماں تیرے جناب ہے جی اے تیری بیوی ہوئے اور جناب تیرے بچیاں دی ماں حاجرہ ہوئے، ماں سارا ہوئے، اے سارے دے سارے بچے آپ، اے سارے دا سارا ٹبری اللہ دے فرما برداراں دا، رب دے منن والے، رب دے مطیع اور فرما بردار سارے دے سارے۔ اللہ کہندا ہے جدو میرا بول تواڈے تک پہنچدا ہے تسی سی نہیں کر دے اوویں کر کے بخا دیندے ہو، اللہ کہندا ہے پھر میں بھی تے پیار دا مول ایویں ہی موڑنا، تسی ہن بولو گے تواڈے بول میں بھی پورے کراں گا۔ گل سمجھ آ گئی؟ اللہ نے پانی نو اتھے رو قیامت تک واسطے پانی باہر نہیں نکل سکتا، جنہ کڈو گے انہ ہور آ جائے گا۔ دنیا حیران ہو گئی، سائنسداناں نے جتن لا لے کہ پانی آندا کتھوں، کہندے نے سمجھ نہیں آندی کیڑی جگہ تو آندا ہے، عرب چ پانی نہیں لبدا کسے پاسے، پین والا پانی بڑی دور دی گل ہے اوویں نہیں لبدا، سمندر دا پانی اوہی جناب تیار کر کے ہیں جی نہان دھون دے پین دے کم لیاندے نے، لیکن زمزم دا پانی او سربتر جتھے پانی قابل استعمال ہے ہی نہیں ہے جی، اتھو اللہ نے ایسا چشمہ اگا چھڑیا جدے چ اللہ نے شفاواں رکھ چھڑی، جیڑی دعا کر کے پانی پیو گے تے شفاواں ہی شفا، اللہ شفا عطا فرما دے گا۔ اس واسطے سیدنا ابراہیم علیہ السلام دی بیوی اور انہاں دا بیٹا اتھے رہن سہن لگ گئے، لوگاں نے ویکھیا ادھر نو پرندے سویرے سویر اڑ کر کے جاندے نے، شام نو واپس لوٹ دے نے، جدھر نو پرندے روز جاندے نے، لوگ اندازہ لاندے سنا کہ پانی ہوتے ضرور ہوئے گا، پانی ضرور ہوئے گا۔ بنو جرم دے لوگ تلاش کر دے زمزم دے کنویں تے آئے، اماں جان حاجرہ کولو تھے رہنے دی اجازت چاہیے، اماں جیوی تے چاندیاں سننا ایتے کو غمخار آ جائے، کوئی جناب رونق لگ جائے، کلیوں تے پھردی ہوئے کلیاں ہی پھردیاں ہویاں نے اتے رہ رہیاں نے، اور بابا جی سمسام نے کمالہ ہی کر دیتیاں۔ بنو جرم دے لوگ جڑے یمن تو آئے، مائی نو پوچھو نا کوٹھے بنائے، اسماعیل خوشی تھی ہو گئے دون سوائے، کیتا ہے جوان اللہ سائیں، انہاں لوکاں ایک احسان کمایا، دیتا ہے رشتہ اسماعیل بے آیا، حاجرہ ٹر گئی دنیا سفر مکایا، نو پت پچھے وسن چاہیں، حضرت خلیل کدرے سال چھمائی، ویکھ جان آکے او بھول دینا ہی، ایک واری آئے اسماعیل گھر نہیں، ماری آواز بیٹے تائیں، او نہیں سی گھر اگوں آیا جواب سی، تا پاک خلیل اگوں کیتا خطاب سی، کدھر نو گیا خویا دل بیتاب سی، جی جناب دین دیئے جواب حضرت تائیں، وے سانو نہیں پتا کدرے کھجڑ غورے آئے، خبرے او کیڑے پاسے شکار نو گے آئے، تا حضرت فرمایا حال تو ساندہ کے آئے،
فرمایا بتاؤ میرے تائیں حال دس رہی اپنا، کہندی او بابا ساڈا حال نہیں چجدا، نیتی کنالی نال ٹھوٹا پیا وجدا، جے مل جائے شکار ساڈا پیٹ گئے رجدا، نہیں تے فاقہ ساڈے تائیں ترن لگے تے حضرت پاک فرمایا میرا سلام دیویں جا اسماعیل گھر آیا، ردی چکاٹ بوا بنگا کیوں لایا، بدلو چگاٹ اپنی دائیں، شام جا ہوئی آیا حضرت زبیسی، باہروں آوازاں مارے، ہاں جی ادھر ویکھو شام جا ہوئی حضرت آیا، شام جا ہوئی آیا حضرت زبیسی، گھروں خوشبو آوے دماغ صحیح سی، کیسے جوڑے بابا جی نے، فرماتے نے شام جا ہوئی آیا حضرت زبیسی، گھروں خوشبو آوے دماغ صحیح سی، کہندے لگدا ایویں آیا کوئی جی سی، بیوی نے آہو کے آسائیں، ان حلیہ دس رہی ہے حضرت ابراہیم خلیل اللہ دا، کہندی ایک گورا جیا بابا داڑی لال خنا تھی، باہروں آوازاں مارے اچھی صدا تھی، میں کیا او گھر نہیں بولی حیا تھی، کہندا سی گیا کیڑی جائیں، ہیں جی میں کہندیے گیا ہویا شکار میں جواب سنایا، گھر دا بھی حال پوچھے او بھی بتایا، جانتی وری انہیں مینوں بول سنایا، چنگی چگاٹ تیری نہیں، حضرت اسماعیل علیہ السلام کہنے لگے، بابا جی کہنے تا آکھن لگا اسماعیل سہارا سی، بے نصیبے میرا او باپ پیارا سی، تا آکھن لگا اسماعیل سہارا سی، بے نصیبے میرا او باپ پیارا سی، رب دا خلیل جیدہ مرتبہ بھارا سی، چنگی زبان تیری نہیں، ونگی چگاٹ کہہ کے حکم لگا گیا، بوا خراب بدل دیو فرما گیا، تو اے چگاٹ تینوں گھروں کڑا گیا، نکل جا کھیں دسی نائی، اللہ دے پیارے اسماعیل ذبیح اللہ نے اپنی نافرمان تے جڑی بے صبری عورت نو رب دے گلے کرن والی نہ شکری نافرمان عورت نو طلاق دے چھڑیے، ہن ایک ہور نکاح کیتا رب دے پیارے، سال تو پچھے پھیرے او بابا جی نے مارے، آن کے ویکھے پت دے میل چبارے، ماری آواز بیٹے دائیں، وے اسماعیلہ اسماعیلہ پکاریا، سارے جہان دیاں محبتاں ابے جی دی وے تو گھول گھمائیے، تامی حق ادا نہیں جے ہو سکدا، وے اسماعیلہ اسماعیلہ پکاریا، جی آواز محبت گھر پہنچی پیاریا، او نہیں گھر حضرت جی گئے ہوئے شکاریا، تسی رکھو تشریف آمن تائیں، واہ جی واہ
ایڈی نیک خاتون جیڑی ہن نو ملی ہے نا حضرت ابراہیم علیہ السلام نو، حضرت اسماعیل دی جیڑی بیوی ہے صابرہ تے شاکرہ، سبحان اللہ کتنے بول پیارے نے بزرگانو، حالانکہ پہچان دی نہیں، کہندی ہے تسی رکھو تشریف آون تائیں۔ وہ کتے کیڑا زمانہ سی تے کتنا ادب دا زمانہ، کیوں جی آج کل اوئے اوئے کہہ کے ہیں، ہر کوئی ایک دوسرے نو اوئے اوئے کہہ کے بلائی جاندہ ہے، تے پھر اللہ دے بندہ تینوں بھی تے اوئے اگو آکھے گا، کون جی جی کہے گا، جی اور جی کمے گا تے جی دا ول آئے گا نا، جی آکھا بھیجا بھیجا بھیجا، نہیں نہیں تشریف رکھو، بیٹھو میرے سونے میرے پیارے، تشریف رکھو، کیوں جی ہیں جی اگر تسی کہو گے کسی نے تو کل نو تانوں بھی کہن گے۔ آ ویکھو نا کہندیاں نے ہاں جی جناب تشریف تسی رکھو تشریف آون تائیں، گھر دا بھی حال جدوں حضرت پوچھایا، بڑائی چنگا حضرت بی بی فرمایا، رب دا شکر دا کرم سوایا، کہندی تکلیف سانو نہیں، لوکی کھاون اناج اسی گوشت اڑام دے، رب دے احسان گنتی وچ نہیں آم دے، پڑھ دے نمازاں سجدے سیس جھکام دے، کیتا احسان اللہ سائیں، گلاں باتاں کر کے ترن لگا پرامنا، اسماعیل تائیں میرا سلام پہنچاونا، کہہ دے بھی ہننا چگاٹ بدلاونا، چنگیے چگاٹ بدلی نہیں۔